الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وآله وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي رب زدني علما رب زدني علما أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم والذين آمنوا وعملوا الصالحات سندخلهم جنات تجري من تحتها الأنهار خالدين فيها أبدا لهم فيها أزواج مطهرة وندخلهم ظلا جليلا ایمان قبول کرنے والے لوگ ایمان دی حالت اندر سالے نیک عمل کرنے والے لوگ بہت جلد ایسے لوگوں نو اسی ایسی جنت عطا کرانگے
ਜਿਹਦੇ ਨੇਚੇ ਨਹਿਰਾਂ ਚੱਲਦੀਆਂ ਹੋਣਗੀਆਂ, ਉਹਨਾਂ ਵਾਸਤੇ ਪਾਕੀਜ਼ਾ ਤੇ ਸਾਫ਼ ਸੁਥਰਾ ਸਾਫ਼ ਸੁਥਰੀਆਂ ਬੀਵੀਆਂ ਹੋਣਗੀਆਂ। ਔਰ ਅਸੀਂ ਉਹਨਾਂ ਨੂੰ ਘਨੇ ਤੇ ਲੰਬੇ ਲੰਬੇ ਸਾਇਆ ਅੰਦਰ ਦਾਖਲ ਕਰਾਂਗੇ। ਹਰ ਕਿਸਮ ਦੀ ਹਮਦੋ ਸਨਾ ਅੱਲਾ ਵਾਹਦਾਹੂ ਲਾ ਸ਼ਰੀਕ ਦੀ ਜ਼ਾਤ ਵਾਸਤੇ, ਬੇਸ਼ੁਮਾਰ ਬੇਹੱਦੋ ਹਿਸਾਬ ਦਰੂਦੋ ਸਲਾਮ ਇਮਾਮ ਕਾਇਨਾਤ ਸੈਯਦਨਾ ਹਜ਼ਰਤ ਮੁਹੰਮਦ ਰਸੂਲੁੱਲਾਹ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਅਲਿਹਿ ਵਸੱਲਮ ਦੀ ਜ਼ਾਤ ਗਿਰਾਮੀ ਤੇ, ਅਹਬਾਬ ਗਿਰਾਮੀ, ਈਮਾਨ ਬਿਲ ਗੈਬ ਦਾ ਮਤਲਬ ਹੈ ਬਿਨ ਦੇਖਿਆ ਬਗੈਰ ਸੋਚੇ ਸਮਝੇ ਬਗੈਰ ਕਿਸੇ ਹੀਲੋ ਹੁੱਜਤ ਦੇ ਈਮਾਨ ਲਾਣਾ। ਅੱਲਾ ਦੀ ਕਿਤਾਬ ਦੀ ਰੋਸ਼ਨੀ ਅੰਦਰ ਜੋ ਅੱਲਾ ਪਾਕ ਨੇ ਚੀਜ਼ਾਂ ਬਿਆਨ ਕੀਤੀਆਂ ਨੇ ਦੱਸੀਆਂ ਨੇ, ਜੰਨਤ ਦਾ ਵਜੂਦ ਬਰਹੱਕ ਹੈ, ਦੋਜ਼ਖ ਦਾ ਵਜੂਦ ਬਰਹੱਕ ਹੈ, ਹਸ਼ਰ ਦੇ ਦਿਨ ਦਾ ਕਾਇਮ ਹੋਣਾ ਬਰਹੱਕ ਹੈ, ਪੁਲਿਸ ਰਾਤ ਦਾ ਹੌਜ਼ੇ ਕੌਸਰ ਦਾ ਵਜੂਦ ਬਰਹੱਕ ਹੈ, ਹਿਸਾਬੋ ਕਿਤਾਬ ਦਾ ਹੋਣਾ ਇਹ ਬਰਹੱਕ ਹੈ, ਇਸ ਹਵਾਲੇ ਨਾਲ ਜਦੋਂ ਗੌਰ ਕੀਤਾ ਜਾਏ ਦੇਖਿਆ ਜਾਏ ਤਾਂ ਮਾਲੂਮ ਹੁੰਦਾ ਹੈ ਕਿ ਕਿਆਮਤ ਦਾ ਦਿਨ ਬੜਾ ਹੀ ਖੌਫਨਾਕ ਅਤੇ ਬੜਾ ਹੌਲਨਾਕ ਹੋਏਗਾ, ਕਿਉਂਕਿ ਕੁਰਾਨ ਕਹਿੰਦਾ ਹੈ ਇੰਤਹਾਈ ਕਰਬਨਾਕ ਔਰ ਪਰੇਸ਼ਾਨ ਕੁਨ ਔਰ ਹੌਲਨਾਕੀ ਦਾ ਦਿਨ ਹੋਏਗਾ। ਅੱਲਾਹ ਉਸ ਦਿਨ ਦੀ ਹੌਲਨਾਕੀ ਤੋਂ ਪਰੇਸ਼ਾਨੀ ਤੋਂ ਹਰ ਮੁਸਲਮਾਨ ਨੂੰ ਮੋਮਿਨ ਨੂੰ ਅੱਲਾਹ ਮਹਿਫੂਜ਼ ਫਰਮਾਏ। ਲੇਕਿਨ ਕੁਛ ਐਸੇ ਲੋਕ ਹੋਣਗੇ ਖੁਸ਼ਨਸੀਬ ਜਿਹੜੇ ਕਿਆਮਤ ਦੇ ਦਿਨ ਇਸ ਹੌਲਨਾਕੀ ਦੇ ਆਲਮ ਦੇ ਅੰਦਰ ਵੀ ਬੇਖੌਫ ਹੋਣਗੇ, ਅਮਨ ਅੰਦਰ ਹੋਣਗੇ। ਬਲਕਿ ਅਮਨ ਹੀ ਨਹੀਂ, ਬੇਖੌਫੀ ਨਹੀਂ, ਇਹਦੇ ਨਾਲ ਨਾਲ ਕੁਰਾਨ ਵੀ ਕਹਿੰਦਾ, ਹਦੀਸ 'ਚੋਂ ਵੀ ਸਾਬਤ ਹੈ, ਕੁਛ ਐਸੇ ਲੋਕ ਹੋਣਗੇ ਖੁਸ਼ ਨਸੀਬ ਹਿਸਾਬੋ ਕਿਤਾਬ ਤੋਂ ਪਹਿਲਾਂ। ਇਹ ਦੁਨੀਆਂ ਦਾ ਹਿਸਾਬ ਸ਼ੁਰੂ ਹੋਣਾ, ਨਾ ਮਾਲੂਮ ਕਿਸੇ ਜੰਨਤ ਜਾਣਾ ਦੋਜ਼ਖ ਜਾਣਾ, ਨਾ ਮੈਂ ਅਮਾਲ ਦਾਏ ਹੱਥ ਮਿਲਣਾ ਖੱਬੇ ਹੱਥ ਮਿਲਣਾ। ਕੁਛ ਐਸੇ ਲੋਕ ਹੋਣਗੇ ਜਿਨ੍ਹਾਂ ਨੂੰ ਅੱਲਾ ਪਾਕ ਆਪਣੀ ਰਹਿਮਤ ਨਾਲ ਬੁਲਾ ਕੇ ਆਪਣੇ ਅਰਸ਼ੀ ਅਜ਼ੀਮ ਦਾ ਸਾਇਆ ਨਸੀਬ ਕਰਨਗੇ। ਹਿਸਾਬ ਕਿਤਾਬ ਤੋਂ ਪਹਿਲਾਂ ਅਮਨ ਵਾਲੀ ਜਗ੍ਹਾ, ਸਕੂਨ ਵਾਲੀ ਜਗ੍ਹਾ ਅਰਸ਼ ਦਾ ਸਾਇਆ ਅੱਲਾ ਨਸੀਬ ਫਰਮਾਉਣਗੇ। ਤੋ ਮਾਲੂਮ ਹੋਇਆ ਅਰਸ਼ ਦਾ ਵਜੂਦ ਵੀ ਬਰਹੱਕ ਹੈ ਔਰ ਅੱਲਾ ਦੀ ਮਖਲੂਕ ਹੈ, ਔਰ ਆਸਮਾਨ ਜ਼ਮੀਨ ਤੋਂ ਵੀ ਹਾਵੀ ਬਹੁਤ ਬੜੀ ਇੱਕ ਮਖਲੂਕ ਹੈ ਜਿਹਦੇ ਉੱਤੇ ਅੱਲਾ ਪਾਕ ਕਾਇਮ ਦਾਇਮ ਹੈ ਅਰਸ਼ ਦੇ। ਔਰ ਇਸ ਵਕਤ ਚਾਰ ਫਰਿਸ਼ਤੇ ਅੱਲਾ ਪਾਕ ਦੇ ਅਰਸ਼ ਨੂੰ ਉਠਾਉਣ ਵਾਲੇ, ਔਰ ਕੁਰਾਨ ਕਹਿੰਦਾ ਕਿਆਮਤ ਦੇ ਦਿਨ ਚਾਰ ਔਰ ਫਰਿਸ਼ਤਿਆਂ ਦਾ ਇਜ਼ਾਫਾ ਕਰਕੇ ਅੱਠ ਫਰਿਸ਼ਤੇ ਅੱਲਾ ਪਾਕ ਦੇ ਅਰਸ਼ ਨੂੰ ਉਠਾਉਣ ਵਾਲੇ ਹੋਣਗੇ। ਔਰ ਫਰਿਸ਼ਤੇ
عجیب و غریب مخلوق جنہ دے بارے کتاباں اندر ملدا ہے، ایک اکھ تو لے کے دوسری اکھ تک فاصلہ، یہ 100 سال دی مسافت دا فاصلہ ہوئے گا ایک اکھ تو دوسری اکھ تک، اور اس کن تو لے کے کندھے تک یہ انہاں دا فاصلہ 700 سال دا فاصلہ ہوئے گا، اور عجیب انہاں دی شکل اور کیفیت، اس قسم دے فرشتے اللہ پاک دے عرش نوں اٹھائے ہوں گے۔ آئیے کیڑے لوگ نے خوش نصیب، کچھ ایسے ہون گے جڑے بغیر حساب و کتاب اللہ دے حکم نال جنت نوں روانہ ہو جان گے، حساب نہیں ہوئے گا، پڑتال نہیں ہوئے گی۔ کچھ ایسے لوگ بھی ہون گے کستوری دے ٹیلیاں تے تشریف فرما ہون گے، عزت والی اور بڑی وقار والی مقام تے ٹھکانے تے موجود ہون گے، اور کچھ ایسے بھی لوگ ہون گے اللہ ساری مخلوق دے سامنے بلا کے اللہ پاک لوگوں نوں تعارف کراؤن گے، اور بڑی شفقت محبت نال اللہ پاک انہاں نال ہم کلام ہون گے اور فرمان گے جنت دیاں حوراں چوں جس حور نال چاہنا ہے میں تیرا نکاح کر کے جنت دا تینوں رہائشی بنا دینا، اے کون لوگ ہون گے؟ او لوگ ہون گے جڑے دنیا تے رہندیاں کسے بھی معاملے اندر غصہ آ گیا ہے، بچیاں تے غصہ، بیوی تے غصہ، بھائیاں تے غصہ، نمازیاں تے غصہ، کاروبار دے دکانداری دے اندر غصہ آ گیا ہے، محض اللہ دی رضا واسطے اللہ دی خاطر غصے تے کنٹرول کرنے والے، غصے نوں پی جان والے لوگ اللہ نوں اعزاز دے گا۔ اسی طرح کچھ ہور خوش نصیب لوگ ہون گے جس طرح کہ حدیث اندر موجود ہے، فرمایا سبعۃ یظلہم اللہ فی ظلہ یوم القیامۃ لا ظل الا ظلہ، فرمایا حدیث دے اندر، ایک حدیث دے اندر امام بخاری رحمۃ اللہ علیہ نے خوش نصیب 7 افراد دی ایک فرشت بیان کیتی جنہوں اللہ عرش دا سایہ نصیب فرمائے گا۔ ویسے مختلف حدیث دی روشنی اندر اس تو علاوہ کچھ اور بھی ملتے ہیں، حافظ ابن حجر رحمت اللہ علیہ نے تقریباً 28 دے قریب افراد نقل کیتے ہیں جنہوں نے اللہ عرش دا سایہ نصیب کرے گا۔ امام جلال الدین سیوطی رحمت اللہ علیہ نے نا تقریباً 70 دے قریب نقل کیتے ہیں جنہوں نے اللہ قیامت دے دن عرش دا سایہ نصیب کرے گا۔ میرے بھائیو اللہ کے دعا ہے، جمعہ دی کڑی ہے، با وضو بیٹھے ہیں، اللہ دے کٹ بیٹھے ہیں، اللہ کے درخواست ہے اللہ دے دربار اندر اللہ انہاں لوگوں سانوں بھی شامل فرما لے۔ 7 بندے 7 خوش نصیب افراد جنہوں اللہ پاک بلا کے نا اپنے عرش تھلے جگہ دین گے، ٹھکانہ دین گے، دوسرے لوگوں دا حساب و کتاب شروع ہوئے گا، یہ بڑے امن تے سکون نال عرش دے تھلے ہاں جی اطمینان نال بیٹھن گے۔ 7 بندے انہاں چ پہلا بندہ فرمایا امام عادل منصف انصاف کرنے والا بادشاہ، ایک بطور مثال بادشاہ دا نام ہے، ورنہ یہ اندر انصاف کرنے والا ہر بندہ شامل ہے، استاد شاگرداں اندر انصاف کرنے والا، باپ اولاد دے دوران انصاف کرنے والا، ہاں جی اپنے ہمسایاں نال، اپنے پارٹنر شریک کار کاروبار نال، معاشرے اندر، محلے اندر، ہمسایاں نال، ہاں جی عزیز و اقارب نال، ہاں جی پینا پائیاں نال، ہر قسم دا بندہ انصاف کرنے والا، انصاف کرنے والے بندے نو امام ان عادل فرمایا قیامت نو اللہ بلا کے عرش عظیم دا سایہ نصیب کر گئے۔ پھر جڑا بندہ انصاف کردا ہے، اور ایک روایت دے مطابق فرمایا نا، فرمایا ان المقسطین عند اللہ علی منابر من نور، فرمایا قیامت دے دن انصاف کرنے والے بندے اپنے گھریلو معاملات اندر، ملک دے اندر، سرکاری دفاتر اور دفتر اندر، سرکاری ادارے اندر، ہاں جی جھگڑے معاملے دے معاملے اندر، وراثت دے معاملے اندر انصاف کرنے والے لوگ، فرمایا ان المقسطین
اتنے کوئی تخصیص نہیں کہ بادشاہ ہوئے گا، ہاں جی کوئی بھی بندہ انصاف کرنے والا، کوئی بھی عورت انصاف کرنے والی ہو سکتی؟ فرمایا انصاف کرنے والے لوگ، انصاف کرنے والے بندے قیامت نو اللہ پاک دے قریب نور دے ممبراں تے تشریف فرما ہون گے، نور دے ممبراں تے۔ اے کوئی معمولی ذات نہیں، ادھر لوگ پریشان حساب ہو رہے ہیں، سختی ہو رہی ہے، پڑتال ہو رہی ہے، اے عرش دے تھلے، ہاں جی سائے تھلے آرام نال بیٹھے نے، سکون نال بیٹھے نے، اور پھر نور دے ممبراں تے بیٹھے نے۔ اللہ اکبر۔ انصاف کرنے والے لوگ، اور ایک روایت فرما انا احب الناس الی اللہ یوم القیامۃ و اقربہم منہ مجلسا امام عادل۔ فرمایا قیامت دے دن اللہ پاک دے بندہ بہتے قریب، اللہ دے بہتا قریب ہوئے گا، اللہ دے نیڑے وہ بہتا ہوئے گا، اللہ دی شفقت محبت دا زیادہ حقدار ہوئے گا امام عادل۔ فرمایا دنیا تے انصاف کرن والا پچاچ بیٹھا، انصاف کرن والا تھانے بیٹھا، ہاں جی انصاف کرن والا کچہری چ بیٹھا، انصاف کرن والا ہائی کورٹ چ بیٹھا، انصاف کرن والا سپریم کورٹ چ بیٹھا، انصاف کرن والا کسی بھی کسی عدالت تے بیٹھا، انصاف کرن والا یہ اللہ دے بہتا قریب ہوئے گا۔ اور دوسرے مقام تے فرمایا جیڑا بندہ بے انصافی کرن والا، اپنے فیصلے چ ظلم کرن والا، اپنے فیصلے چ ڈنڈی مارن والا، اپنے غلط فیصلے کرن والا، ہاں جی پاسداری اور طرفداری کرنے والا، فرمایا قیامت نو اللہ دے کولوں دور ہوئے گا، اللہ دے قرب نصیب نہیں ہوئے گا، اللہ تو دور بیٹھا ہوئے گا۔ تے سب تو بدترین ٹھکانہ، بدترین مقام ٹھکانے تے اے بیٹھا ہوئے گا، کیڑا؟ بے انصاف، بے انصافی کرنے والا، اولاد چ بے انصافی، بھائیاں چ بے انصافی، برادری چ بے انصافی، محلے پہ چ بے انصافی، بے انصاف کرنے والا بندہ فرمایا اللہ تو دور ہوئے گا، اللہ دے غضب دا شکار ہوئے گا۔ اور اسی طرح تیسری روایت چ توجہ فرمانا، قیامت دا دن ہوئے گا اللہ پا فرمان گے انا المالک، لوگوں میں بادشاہ، انا مالک الملوک، بلکہ میں بادشاہ دا بادشاہ، وقلوب الملوک فی یدی، تے تھوڑے بادشاہ دے دل میرے ہاتھ اندر نے، ان العباد اذا اعطوني حولت قلوب ملوكهم عليهم بالرحمه والرافد۔ فرمایا اے دنیا دے اوتے، اے زمین دے اوتے، جدوں میرے بندے میری عبادت کرن، میرا کہنا منن، میری فرما برداری کرن، میری اطاعت کرن گے، اودوں میں حکمران بھی نیک لے آواں گا، انہاں دے دل بھی نرم کر دیواں گا، انہاں دے دل بھی پھیر دیواں گا، کیونکہ حکمراناں دے دل میری مٹھ اندر نے، ہاں جی میرے قبضے اندر نے۔ جدو اے مسجد آباد کرن گے، اے دینداری دا کام کرن گے، اے عبادت کرن گے، میں تو ڈرن گے، میں انہاں دے دل نرم کر کے انہاں تے شفقتاں کرن گے، انہاں تے نرمیاں کرن گے، انہاں واسطے سہولتاں پیدا کرن گے۔ اور فرمایا وا ان العباد اذا اساؤنی، تے جدو اے بندے سارے میرے نافرمان بن جان، گستاخ بن جان، حداں توڑن والے بن جان، کتے زانی نے، کتے شرابی نے، کتے سودی کاروبار نے، طرح طرح دے جرائم تے گناہاں دا ارتکاب کرن والے، حداں توڑن والے، تے فرمایا جدو اے نافرمانیاں شروع ہو جان، حولت قلوبہم بالسخطات والنقمات، اودوں میں حکمراناں دے دل بھی سخت کر دیواں گا، توجہ ذرا، حکمراناں دے دل بھی سخت کر دیواں گا، فساموہم سوء العذاب، اے پھر سختیاں میں کرن گے، کتے مہنگائی دا عذاب، کتے ٹیکساں دا عذاب، کتے دہشت گردی دا عذاب، کتے فتنیاں دا عذاب، طرح طرح دے عذاب آن گے، طرح طرح دیاں پریشانیاں آن گیاں، حکمراناں دے دل سخت ہو جان گے، انہوں کوئی رعیت دا خیال نہیں ہونا، کوئی ملک دا خیال نہیں ہونا، جدو بے انصافیاں ہو جان تے جدو نافرمانیاں شروع ہو جان۔ اللہ اکبر۔ اللہ دوسری جنگ عظیم دے اندر نا، 1857 دی دوسری جنگ عظیم دے اندر
جرمن نے برطانیہ تے چڑھائی شروع کرتی، چڑھائی شروع کرتی اتحادی فوجاں لے کے، تے کسے نے آ کے برطانیہ دے نا چرچل وزیر اعظم نے کیا ان قریب تھوڑا علاقہ مغلوب ہونے والا ہے، جرمن تھوڑے تے قابض ہونے والا ہے، فتح پاؤن والا ہے، اجی تھوڑی حکومت ختم ہو جائے گی۔ اے میرے بھائیو، برطانیہ دے وزیر اعظم چرچل نے اس وقت ایک بڑا تاریخی جملہ کیا، کہنے لگا برطانیہ دی عدالت اندر انصاف ہو رہا ہے، انصاف تے جب تک یہ عدالت اندر انصاف ہے کوئی دنیا دی طاقت بھی برطانیہ دے وجود نو ختم نہیں کر سکتی۔ اور آج بھی دیکھ لو دنیا دے نقشے تے، تاریخ پڑھ کے دیکھو، اجی برطانیہ دا غیر مسلم ہونے دے باوجود اپنا وجود اجے برقرار ہے۔ وزیر اعظم کہہ رہے ہیں ساڈیاں عدالتاں وچ بے انصافی نہیں ہوندی، انصاف ہوندا ہے، اس واسطے مینوں یقین ہے کہ میرا ملک مغلوب نہیں ہوئے گا، جرمن کدے بھی قابض نہیں ہو سکتا، کدے نہیں فاتح ہو سکتا۔ حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ دا دور ہے، مدینے اندر زلزلہ آ گیا، مدینے اندر زلزلہ آ گیا، زمین حرکت لگ پی کرن، عمارتاں ڈگن لگ پیاں، مکان ڈگن لگ پے۔ حضرت عمر فاروق نے رضی اللہ تعالیٰ نے زمین تے اپنا درہ ماریا، درہ زمین تے گڑ کے نا تے نال کہن لگے اللہ دی زمین تو بھی مخلوق ہے، میں بھی مخلوق ہاں، تے رک جا، تیری سطح تے تیری کنڈ تے اج تک میرے دور اندر یا میں بے انصافی نہیں کیتی، عدل کر رہا ہوں، اور عدل کرنا اللہ دا حکم ہے، اللہ نو عمل بڑا پسند ہے، جے میری نیکی اللہ نو پسند ہے تو یا اللہ زلزلے والا فتنہ ہونے ہی ختم کر دے۔ ادھر حضرت عمر فاروق نے دعا فرمائی، اپنا درہ زمین تے گڈیا، ادھر اللہ نے زلزلہ ختم کر دیتا۔ میرے بھائیو، انصاف بہت بڑا محبوب عمل ہے اللہ دے ہاں، ایسے انصاف پسند لوگوں اللہ قیامت دے دن بلا کے نا عرش عظیم دا سایہ نصیب فرمائے گا۔ آئیے ذرا آگے دوسرے نمبر تے، فرمایا حدیث اندر دوسرا بندہ، برا فرمایا وشاب نشافی عبادت اللہ، دوسرا بندہ جنوں اللہ قیامت دے دن حساب و کتاب تو پہلا قیامت دیاں ہولناکیاں تو بچا کے اپنے عرش دا سایہ نصیب کرے گا۔ دوسرا بندہ فرمایا او بندہ نوجوان، جوانی اندر اللہ اگے رون والا، او نوجوان جوانی اندر تہجد پڑھن والا، او نوجوان جوانی اندر داڑھی رکھن والا، او نوجوان جی پنجے نماز تکبیر اللہ نال پڑھن والا، او نوجوان اجی اپنی جوانی دے اندر اپنی اکھاں دی حفاظت کرن والا، اللہ تو ڈرن والا، جہاد کرن والا، روزے رکھن والا، اجی دیگر نیکیاں کرنے والا۔ ایویں نہیں نبی پاک نے فرماتا سی، آپ نے فرمایا میری امت دے لوگوں او میرے صحابیو، ایک تنم شباب کا قبل حرام کا، بڑھاپے تو پہلا پہلا جوانی نو غنیمت جان، جوانی والا زندگی دا حصہ اللہ نو بڑا پسند ہے، یہ بندہ جنی چاہے بازو کر سکتا ہے، جنی چاہے بندہ برائی کر سکتا ہے، یہ جوانی والا حصہ اللہ نو بڑا پسند ہے، تے جوانی دی عبادت بھی پھر اللہ نو بڑی پسند ہے۔ اللہ اکبر، اور عبادت صرف نماز دا نام نہیں، اخلاق یاد دا اچھا ہونا، معاملات دا اچھا ہونا، کردار دا اچھا ہونا، اجی اور اسی طرح دیگر معاملات، اجی نماز دا، زکات دا، حج دا، دیگر چیزاں دا پابند، اللہ اکبر، یہ ساری چیزاں دے اندر پائی جان، تے پھر ایسے شاب الناشا فی عبادت اللہ، اللہ دی عبادت کرنے والا جوانی اندر، جوانی اندر رون والا، اجی ان اللہ قیامت نو عرش عظیم دا سایہ نصیب فرمائے گا۔ ایک سعودی عالم ہے بزرگ، آ فیس بک تے کئی لوگوں نے دیکھا ہوئے گا، سنیا ہوئے گا، اپنے عربی خطبے دے اندر بیان کردا ہے، عرب دی کسی ریاست اندر نا پرانا قبرستان قدیم، انہوں مسمار کر کے ختم کر کے اتنے رستہ بنانا چاہتے ہیں، ہموار کرنا چاہتے ہیں، پرانیاں قبراں کھیڑیاں، پرانیاں قبراں پٹیاں، خستہ حال نے بسیدہ ہڈیاں، اللہ اکبر، جو انسان دا مجید مٹی اندر حشر ہوندا ہے، ہاں جی کسی دی کوئی ہڈی ملی، کسی دی نہ ملی، بالآخر
ایک نا کونے تے قبر انہاں کٹی پرانی قبر تے جب قبر کھولی نا یہ میت بھی صحیح سلامت ہے تے میت دا کفن بھی بالکل تازہ صحیح سلامت ہے کفن بھی صحیح سلامت چہرہ وجود بالکل صحیح سلامت تو پھر ایسی چیز لوگوں واسطے بڑی حیران کن ہوں بڑی تعجب والی وہ لوگ بڑے تعجب نال کون ہوئے خوش نصیب جب یہ آسے پاسے دائیں بائیں بات پھیلی ہاں جی گل چلی ہاں جی چل دی چلا دی قریب بستی تک پہنچی کئی لوگوں نے آ کے پہچانے آئے تو فلاں لڑکا ہے فلاں نوجوان ہے فلاں محلے کا فلاں برادری کا فلاں قبیلے کا وہ گل چلتی چلتی اس بستی تک پہنچی جس بستی کا نوجوان ہے ہاں جی انہیں آ کے پہچانے تو کہنے لگے تو فلاں کا بیٹا ہے ان کے باپ نال ان کی برادری نے رابطہ کیا ان بلایا آ کے وکھایا اس میت کا چہرہ دیکھا وہ کفریت دیکھی میرے بھائیو ذرا توجہ برخردارو بچیو بزرگو نوجوانو جوانی کی عبادت نے کی اللہ بڑی پسند جی اس بزرگ نے آ کے نا اس میت کا چہرہ دیکھا تو رون لگ پیا رون لگ پیا آپ دیدہ ہو گیا اور پھر نال کچھ مسکرائے بھی لوگوں پیچھے بھی کی وجہ مسکرا بھی رہے ہیں رو بھی رہے ہیں آندا میں تے رو رہے ہیں اس واسطے بھی آ جی تم میت مینو دکھائی ہے نا یہ میرا بیٹا ہے تے فراق دی وجہ تو جدائی دی وجہ تو رونا آ گیا تے خوشی دے آنسو اس واسطے نے کہ 30-35 سال گزر چکے نے اس میرے بیٹے نو فوت ہوئے نو اللہ نے اج تک کفن بھی محفوظ ہے ان کا وجود بھی محفوظ ہے بالکل صحیح سلامت ہے انہیں پوچھا پھر کردہ کی سی یہ کی عمل سی کی خوبی سی اللہ اکبر اللہ وہ کہنے لگا کئی اور خوبیاں ہون گیاں پر جڑی میرے سامنے نا عمل وہی ہے کہ میں جب تک پڑھایا سکھایا سنبھلیا یہ پہلی صف دا تکبیر اولا دا پابند نمازی سی پانچ وقت نماز پڑھن والا پہلی صف چ تکبیر اولا دے مل کے نماز ادا کرن والا ہو سکتا ہے اللہ نے وہی نیکی قبول کر کے اللہ نے آپ دنیا نے معجزہ بخا دیتا ہے میرے بھائیو شاہ بننا شاہ فی عبادت اللہ نوجوانی چ اللہ کی عبادت کرنے والا اللہ بڑا ہی بندہ پیارا ہے اللہ نے اپنی قدرت دکھا دی اگے چلیے تیسرے نمبر تے فرمایا تیسرا بندہ فرمایا والرجل قلبہ معلق بالمسجد تیسرا بندہ ہوئے جنہوں حساب و کتاب تو بچا کے ہول ناکی تو بچا کے اللہ قیامت نو ارشدا سایہ نصیب کرے گا تیسرا بندہ وہ بندہ جنہوں اللہ دے کرن نال محبت ہے اللہ کے گھر محبت ہے کدے مسجد کی صفائی پہ کرتا کدے مسجد کی نگرانی پہ کرتا کدے مسجد کی دیکھ بھال پہ کرتا کدے ٹوٹیاں کدے پکے کدے پمپ کدے کوئی چیز بھی سوار تے کدے نماز نال نماز پڑھنے واسطے ہاں جی وہ دل لگا رہتا ہے مسجد نال جٹکیا دل اور بڑی محبت کرتا مسجد نال مسجد کی بڑی دیکھ بھال کرتا بڑی نگرانی کرتا ہے اس بندے نو بھی اللہ قیامت نو عرش عظیم دا سایہ نصیب فرمائے گا اللہ اکبر اللہ سانو بھی اپنے گھراں نال محبت نصیب فرما اسی تے پتہ نہیں نماز فرضی واسطے 10-15 منٹ ٹائم کی مشکل نال کڈنے ہیں حدیث اندر آندا ہے میرے پاک پیغمبر نبی کریم علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا معراج والی رات توجہ ذرا معراج والی رات میں جدو آسمان تے گیا تے ویکھیا اللہ دے عرش دے تھلے اللہ دے عرش دے تھلے ایک بندہ نوجوان بڑا سکون نال بیٹھا ہے بڑے آرام نال بیٹھا ہے میں پوچھا یا باری تعالیٰ یہ بندہ کون ہوئے گا یہ کوئی نبی ہو سکتا ہے کوئی فرشتہ ہی ہو سکتا ہے جنہوں اللہ نے اتنا اعزاز بخشیا عزت بخشی مقام عطا کیتا ہے فرمایا نہیں نہیں یہ نبی نہیں یہ فرشتہ نہیں محبوبہ تیری امت دا بندہ ہے تیری امت دا آ بندہ ہے یا اللہ میری امت دا بندہ یہ کون چیز ہو بھی اللہ پانے جواب تھا محبوبہ تیری امت ہے وہ بندہ فرمایا لسان و رطب من ذکر اللہ اے او بندہ جڑا چلدا پھردا گھر بھی مسجد اندر آندا جاندا ہر ٹائم اللہ دا ذکر کردا رہندا ہے اللہ دا ذکر کردا رہندا ہے زبان تر رہندی اللہ دے ذکر نال ہاں جی ایک دی خوبی ہے و دوسری والا قلب و معلق بالمسجد دوسری خوبی ہے دی بھی مسجد نال بڑا پیار ہے مسجد نال بڑا پیار کرتا ہے
مسجد دی دیکھ بھال صفائی اورا پرا ٹائم دینا وقت دینا، ہاں جی ہر وقت مسجد نا پیار، مسجد چ بہنا، مسجد چ پڑھنا، ان مسجد نا بڑا پیار سی۔ اور تیسری خوبی دیے بلم یا تاتبال والے دئیے، میرے محبوبہ ہے تے تیری امت دا بندہ ہے پر اے ماپیاں دا بڑا فرما بردار سی، والدہ کولوں دعاواں لین والا، باپ کولوں دعاواں لین والا، خوش کر کے خدمتاں کر کے انہیں انہوں نے راضی کیتا تے ماپیاں نے دعا دیتی تے دعا دے سلے اندر اللہ نے عرش عظیم دا سایہ نصیب کر دیتا ہے۔ دعا کرو اللہ ایک خوبیاں ساڈے اندر بھی پیدا فرما دے، اللہ دے کرنا محبت کرن والا، اور اسی طرح زبان ہر وقت اللہ دے ذکر نال تر رہنی، اور والدین دی خدمت دونوں۔ حضرت موسیٰ نبی علیہ الصلوۃ والسلام نے بھی ایک دفعہ جب اللہ نال ہم کلام ہوئے نا، اکشف دی نظر اندر اللہ دے رشتہ ایک بندہ ویکھیا تے پوچھدے نے یا باری تعالیٰ کون آئے گا؟ اللہ نے فرمایا میرے موسیٰ نبی میں دے کم تینوں دس دینا، نام نو تو کی کرنا ہے، میں کم دس دینا جڑے کم کر کے آیا جی وجہ تھی عزت ملی، مقام ملیا، ٹھکانا ملیا۔ یا باری تعالیٰ دسو، فرمایا پہلی خوبی اس بندے اندر، توجہ ذرا، فرمایا پہلی خوبی لا یاسد الناس علی ما آتاہم اللہ من فضلہ، اے لوگاں دے کاروبار جائیدادوں دولتاں ویکھ کے حسد نہیں سی کردا، ایک ہی حسد نہیں سی کردا، ان کا دل حسد تو پاک سی۔ معلوم ہوا نا حسد تو بچنا بھی عرش الہی دے تھلے جان دا ایک سبب ہے، اللہ اکبر، حسد تو بچنا کسے دے عہدے نوں ویکھ کے مال نوں، کاروبار نوں، عزت نوں، دولت نوں، ہاں جی عہدے اچھے مستقبل نوں ویکھ کے ایویں سڑنا، حسد کیتی جانا، فرمایا حسد تو پاک۔ تے دوسرا کام کی سی؟ یہ دوسرا کام اے وے ولم یؤکا والدیہ، یہ ماپیاں دا نافرمان نہیں سی بلکہ بڑا فرما بردار تے خدمت کرن والا۔ تے تیسری خوبی دیے فرما ولا یمشی بالنمیمہ، تے اے بندہ چگل خور نہیں سی، اے بندہ چگل خور نہیں سی، چگلی کرنی ہر ایک دی، ایویں چگلی کیتی رکھنی، ایویں کسی نہ کسی نوں پریشان کیتی رکھنا، رلانا، ذلیل کرنا، رسوا کرنا، ہاں جی اگے پیچھے اطلاع دے کے، رپورٹ دے کے پریشان کرنا، فرمایا چگل خور نہیں سی، یہ تو یہ خوبیاں سن، اللہ اکبر اللہ۔ تو فرمایا تیسرا بندہ جہدا دل مسجد نال لگا رہندا ہے، مسجد نال بڑا پیار کرن والا۔ اور اگے چلیے فرمایا وا چوتھا بندہ، فرمایا وا رجلان، اللہ اکبر، وا رجلان تحابا فی اللہ اجتمع علیہ و تفرق علیہ، دو بندے آپس اندر، دو بندے، دو قبیلے، دو برادریاں، دو خاندان اللہ دی خاطر او دی کسے نیکی دی وجہ تو، پرہیزگاری دی وجہ تو، تقوی دی بنیاد تے، ہاں جی او دے اچھے اخلاق دی بنیاد تے، اچھے معاملات دی بنیاد تے، آپس اندر پیار کرن والے، محبت رکھن والے، اللہ دی خاطر محبت کرن والے، اللہ دی خاطر صرف اللہ نو راضی کرن واسطے آپس اندر تعلق جوڑن والے، محبت کرن والے، اللہ دے ایک دوسرے نال لیک سلیک رکھن والے، ایک دوسرے نوں ملن والے، اللہ دی خاطر، اللہ اے بہت بڑا عمل ہے، بہت بڑا عمل ہے۔ ایک بندہ نا حدیث اندر آندا، ایک بندہ جا رہا ہے مہاج ایک اپنے بھائی مسلمان نوں ملن واسطے جا رہا ہے، اللہ نے رستے اندر فرشتہ بٹھاتا، انسانی شکل چ پوچھدا بھائی اج کدھر جا رہے ہیں؟ اے جی فلاں بستی جی میرا ایک بھائی رہندا، ملن واسطے جا رہا، کوئی اندر کوئی قرضہ لینا یا اندر کوئی کام ہے، کوئی مطلب ہے؟ نہیں نہیں کوئی قرضہ نہیں، کوئی کام نہیں، کوئی مطلب ہے، محض نیک آدمی ہے، نمازی آدمی، پرہیزگار آدمی، اللہ دی رضا واسطے مینوں اندر عقیدت ہے، پیار ہے، ملن واسطے جا رہا۔ فرشتہ او بندہ آواز دیندا، جواب دیندا، تیرا جانا اللہ نوں اتنا پسند ہے، اتنا پسند ہے، اتنا محبوب ہے، اللہ نوں تیرے نال بھی محبت ہو گئی، اللہ نو تیرے نال محبت ہے، تبتا وتاب من شاک تبوات من الجنت منزلا، اے کم کر کے تو اپنا ٹھکانہ جنت اندر بنا لیا، اللہ اکبر اللہ۔ بلکہ نا ایک ہور روایت ہے او دے اندر حدیث چوندا ہے، کچھ لوگ ایسے ہون گے بڑے اعلی مقام تے ٹھکانے تے، بڑا اچا رتبہ مقام ہوئے گا، بڑی عزت دی جگہ تے بیٹھے ہون گے،
انہوں نے ویکھ کے نا انہوں نے ویکھ کے نبی بھی رشک کرن گے شہید بھی رشک کرن گے اتنا اتنا اعزاز اتنا پروٹوکول اتنی جناب انہوں نے عزت اور حوصلہ افزائی اللہ اکبر یا سوال کرن گے یا اللہ کون نے جنہوں یہ اعزاز ملے بڑے خوش نصیب نے فرمایا قوم تحابو فیر بروح اللہ قوم تحابو بروح اللہ بغیر ارحام بینام ولا مواد یتعاطونہم فرمایا انہوں نے کوئی آپس رشتہ داری نہیں کوئی برادری نہیں کوئی کسی قسم کا واسطہ تعلق نہیں کوئی ایک دوسرے کو لین دین والا معاملہ نہیں کوئی مطلب نہیں کوئی غرض نہیں محض اللہ دی رضا خاطر ہاں جی اے او آپس محبت کرنے والے مل بیٹھنے والے تعلق والے فرمایا با انا وجوہم لنور انہاں دے چہریاں تے نور ہوئے گا انہاں دے چہریاں تے نور ہوئے گا وعلا نور اور نور دے ممبراں تے بیٹھے ہون گے نور دے ممبراں تے بیٹھے ہون گے تے چہریاں تے وی نور چمک رہا ہوئے گا لا یخافون اذا خاف الناس ولا یحزنون اذا حزن الناس جدو لوگ بڑے پریشان ہون گے یہ امن وچ ہون گے لوگ بڑے گھبرائے ہون گے یہ بڑے سکون اندر ہون گے بڑے اطمینان اندر بیٹھے ہون گے کوئی پریشانی نہیں ہوئے گی کوئی خوف خطرہ نہیں ہوئے گا ہاں جی یہ نور دے ممبراں تے چہرے نورانی چمکن والے نبی رشکن والے شہید رشکن والے کون نے فرمایا او لوگ نے جڑے دنیا تے رہ کے ماذ اللہ دی خاطر آپس اندر محبت کرنے والے ہیں آپس اندر محبت کرنے والے ہیں اللہ اکبر تو میرے بھائیوں اے پنجواں بندہ اور اگے فرمایا چھٹا بندہ ہوے فرمایا وار راجو پنجواں بندہ وار راجو لون ذکر اللہ خالیان ففاضت عیناہم فرمایا تنہائی چ بہ کے اللہ نو یاد کرنے والا تنہائی چ بہ کے کلا بہ کے اللہ نو یاد کر کے رو رہا ہے اللہ کو معافی منگ رہا ہے ہاں جی گڑ گڑا رہا اپنا ماضی بھی یاد کر کے اپنا گزریا وقت یاد کر کے اللہ کو معافی منگ رہا ہے رو رہا ہے تنہائی چ بیٹھا اللہ کا ذکر کر رہا ہے اللہ کا ذکر کرنے والا تنہائی دے اندر اللہ نو بڑا ہی بندہ پسند لگتا ہے اور پھر رونا اپنا گناہوں نو غلطیاں نو یاد کر کے تنہائی رات تاریخ ہوئے یہ کلا ہوئے قبرے اندر یا مسجد اندر ہوئے کوئی ویکھن والا نہ ہوئے کوئی سنن والا نہ ہوئے ہاں جی ایک عجیب وہ منظر ہوندا ہے رات دا تاریکی دا اللہ نال دا تعلق جڑیا ہے یہ رو رہے ہیں حدیث نے کی دسیا ہے تین اکھاں قیامت نو جہنم نہیں ویکھن گیاں تین اکھاں جہنم نہیں ویکھن گیاں اللہ اکبر اللہ فرمایا پہلی اکھ عینن حراست فی سبیل اللہ پہلی اکھ اللہ دے راہ اندر اللہ دے راستے اندر مجاہداں واسطے دین اسلام واسطے پارا دین والی و عینن خائبکت من خشیت اللہ تے دوسری اکھ اللہ تو ڈر کے رون والی اللہ تو ڈر کے گناہ یاد کر کے رون والی یہ جہنم دی اگ نہیں دیکھے گی وہ عین کفت ان محارم اللہ تے تیسری اکھ ہوے چاہے مرد ہوئے یا عورت ہوئے ارادہ تن مرد تے غیر عورت نو نہیں ویندا جے عورت تے ارادہ تن غیر مرد نو نہیں ویندی حرام کماں تو اپنی اکھ نو روکن والا حرام کماں تو اپنی اکھ نو روکن والا تے اللہ تو ڈرن والا تے اللہ دے رستے اندر پارا دین والا فرمایا تین اکھاں قیامت نو جہنم نہیں ویکھن گیاں اللہ اکبر اللہ دعا کرو اللہ خوبیاں ساڑے معاشرے دے اندر پیدا فرما لے تین اکھاں اج دا معاشرہ ماحول دیکھ لو اس اکھ نال انسان فیس بک تے نیٹ تے موبائل تے پتہ نہیں کی کچھ ویکھ رہا کی کچھ سن رہا کتنا وقت ضائع کر رہا برباد کر رہا ہے تفصیل دا وقت نہیں اگے چلیے اگے فرمایا چھٹا بندہ عورت برائی دی دعوت دین والی یہ کہندا انی اخاف اللہ اللہ دا ڈر ہے مرنا ہے قبر جانا ہے حساب ہونا ہے اللہ نو جواب دینا ہے اللہ دے پیش ہونا ہے ہاں جی دنیا بن ٹھن کے بڑے رنگاں اندر بڑی خوبصورتی اندر بڑے جناب عجیب و غریب منظر اندر پیش ہوندی برائی دی دعوت دے رہی یہ انی اخاف اللہ اللہ دا ڈر ہے یہ میری امانت ہے جسم یہ اللہ دی امانت ہے
اللہ تو ڈر کے یوسف نبی دا کردار ادا کر رہا ہے، فرمایا برائی تو بچن والے نو قیامت میں اللہ قیامت دا عرش عظیم دا سایہ نصیب فرمائے گا۔ اور اگے چلیے، فرمایا آخری بندہ ستواں، صدقہ کن والا خفیہ، تصدقات بے سادا تصدقہ بے سادا کا تن اخفا، خفیہ صدقہ کن والا، لا تعلم شماله ما تنفق يمينه، سجے ہاتھ نال ہاں جی جو خرچ کردا کھبے نو نہیں پتا، چھپا کے خفیہ صدقے کر رہا ہے، ہاں جی اس بندے نو اللہ قیامت نو عرش دا سایہ نصیب کرے گا۔ حدیث اندر آندا ہے نا، ایک بندہ ہاں جی بڑا مخیر تے بڑا نیک، رات نو اپنے زکات دے پیسے لے کے نا، کچھ صدقے دے پیسے لے کے رات نو نکلیا خفیہ، تاکہ میرا عمل ریا نہ بن جائے، دکھلاوا نہ بن جائے، شورت نہ ہو جائے، میرا عمل ضائع نہ ہو جائے۔ رات نو نکلیا باہر، یہ باہر بازار چ گیا تو ایک عورت جا رہی بدکاری واسطے کتنے جا رہی، چپ کر کے وہ مٹھ چ دے دے واپس آ گیا۔ دنے لوگوں کو پتہ لگا، لوگوں گلا کی لوگوں یہ تو اگے برائی نو پسند کرتے ہیں، برے لوگ نے تو یہ جی برے لوگوں کو لوگ تاون کرتے ہیں، انہیں سنیا تو بڑا پریشان، کہنے لگا میں ہوں دوبارہ صدقہ کروں گا، ہو سکتا پہلا عمل میرا ضائع ہو گیا۔ دوسرے دن پھر لے کے نکلیا، اگو اتفاق نہ بندہ ایک چوری کرنے واسطے جا رہا ہے، ڈاکے واسطے جا رہا ہے، وہ مٹھی دیتے آ گیا واپس، لوگوں کو پتہ لگا صبح گلا ہوئی کہ ویکو لوگ تو اگے ڈاکو نے چور نے لٹن والے یہاں کی لوگ خدمت کرتے ہیں، یہ پھر پریشان بھی میرا عمل تو ضائع ہو گیا۔ تیسری رات پھر نکلیا خفیہ کہ میں ہوں عمل کرا اپنا صدقہ ادا کر دیا تاکہ اللہ راضی ہو جائے۔ تیسری رات نکلیا نا، ایک غنی بندہ بڑا مال والا پیسے والا لیکن ہے کنجوس بخیل، زکات دا منکر، عشر دا منکر، صدقے دا منکر، چپ کر کے وہ مٹھی دیا۔ صبح ہی لوگوں کو پتا لگا یہ تو اینا اگے مالدار ہے، لوگ ہور ہی نہیں دے پے، یہ خدمت پہ کرتے ہیں، یہ نے سنیا تو بڑا پریشان، یہ اللہ کا بندہ نیک بڑا پریشان۔ حدیث اندر موجود ہے تیسرے چوتھی رات ستا تے خواب اندر اللہ پانے فرشتہ بھیج دیتا دلاسا دین واسطے، جا میرے فرشتے میرے بندے نو حوصلہ دے کے آ کہ تیرے تین دن دا عمل مینو قبول ہے، پہلی رات دا، دوسری رات دا، تیسری رات دا بھی تو خفیہ عمل کیتا، مینو عمل تیرا بڑا پسند ہے، اور پسند ہی نہیں تیرے اس عمل دے بنا تے تیرا پیسہ اتنا حلال دا ہے، تیرے زکات دے پیسے اتنے پاکیزہ نے، تیرے صدقے دے پیسے اتنے پاکیزہ نے، او تیرا پیسہ کھا کے زانی نے زنا تو توبہ کر لی ہے، تے چور نے چوری تو توبہ کر لی ہے، تے غنی بھی توبہ طیب ہو گیا کہ لوگ رات نو نکل دنے صدقہ کرن، میں بھی اج تو بعد صدقہ کراں گا۔ انہاں تینا بندیاں نو تیرا ماں پیسہ کھا کے توبہ نصیب ہو گئی ہے۔ اللہ اکبر، اے خفیہ صدقے دیاں برکتاں۔ تو اے میرے بھائیو سات بندے، انصاف پسند بندہ، جوانی جی عبادت کرنے والا، اللہ دے کرانا محبت کرنے والا، اور آپس اندر اللہ دی رضا واسطے محبت رکھن والے، اور اسی طرح جناب اللہ تنہائی جب کے اللہ دا ذکر کرنے والا، اور برائی تو بچن والا، زنا تو بچن والا، جنیاں مرضی آفراں ہون، پیشکشاں ہون، ہاں جی اے برائی تو اپنا دامن بچا رہے ہیں، محفوظ کر رہے ہیں۔ اور اسی طرح چھ ستواں بندہ خفیہ صدقہ کرنے والا، اے سات خوش نصیب بندے جنہوں نے قیامت دے دن اللہ بلا کے حساب و کتاب تو پہلا عرش عظیم دا سایہ نصیب فرمائے گا۔ اللہ کی دعا ہے اللہ خوبیاں اے وصف ہاں جی اور اے کمال اللہ سارے معاشرے اندر سانو بھی نصیب فرما دے، اور ساڑے تے راضی ہو کے اللہ ساری دین دنیا بہتر بنا دے۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔